ہوں جڑا نا اس اتنے تک ٹینٹ لگے ہون دنیا آ رہی ہوئے ہوں تو غازی صاحب اسی تے غازیاں دے نال کام کرنا ہے نا تے ساروکی والے جڑے تسی بھی کوئی محنت کیتے کرو سارے جناب ایتھے سارے نکلو دعوت دیو پنڈاں وچ جاؤ علماء سارے اعلان کرو جناب 13 مئی نو آنا ہے جناب او غازی اسلام دا عرس ہو رہا صرف سلوٹ مارنا ہے اسی اور کی کر سکتے ہیں اسی سلوٹ مارنا ہے واہ جی بابا جی واہ تسی جرمنی جا کے حضور دی عزت تے پیرا دتا تانوں فون کیتا سی جی انہاں ہاں فون نہیں کیتا عشق اپنے فیصلے کرنے میں خود بڑا دلیر ہوتا اے سامنے بیٹھے نے انہاں نوں فون نہیں عشق اپنے فیصلے کرنے ممتاز قادری اپنے براواں کول پوچھیا اس دن انہاں اندر تاڑ دینا سی اور تو وکھرا کلمہ پڑھیا انہاں نوں بھی فون نہیں کیتا 9 لاکھ روپے دے کے اکلوتے پتر نو جرمنی پڑھن بھیجا تے اوتھے جا کے حضور دی عزت تے پیرا دے دیتا تے فون بھی نہ کیتا ابا جی میں یہ کرنے لگا ہوں عشق اپنے فیصلے کرنے میں خود بڑا دلیر ہوتا ہے ہٹلر دے پترو اسی تہاڈے کو بدلہ لینا ہے تسی دلیر ہو کچھ نہیں ہوندا ایویں جاندے جاندے بھی تو بندہ چلا جاندا اے ہن پیرا دینا حضور دی عزت تے اے پڑھ کے رونا آندا ہے اے پڑھ کے رونا آندا ہے اے گنگا نہیں چودھری شجاعت اے گنگا گجرات والا بڑ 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 کردا ایدا وچ لکھیا ہویا کہ جدو اس نو کسی نے دسیا کہ ساڈا ایک منڈا جرمنی وچ شہید ہو گیا حضور دی عزت ہوتے تے بکواس اگے نے کردا ہے کہنے لگا انہوں بھی کسی جنت دی بشارت دیتی ہونی اس تو بڑا دین نال مذاق ہو سکنا حضور دی عزت ہوتے جڑا پیرا دے ودنا انج مذاق ہوندا ہے بڑ بڑ کرنا وطنا پترا تیری تے قبر تے بھی فاتحہ کسے نہیں پڑھنی حضور دے عاشقاں نال جڑا بندہ گل کرے گل مولوی خالد بھی نہیں گل ہے اس دی دنیا تے عام چوکیدار ہوے تے کوئی بدتمیزی کر دے تے مالک کھڑاوندا نہیں تے جنہ دی چوکیداری نہ کیتی ہاں جی وہ تو قیامت والے دن پتہ لگ جائے گا جدو میرے آقا انہاں نوں نال کھڑا کر دین گے کہ اے او جرمنی وچ جا کے جتھے ایتھے ممتاز قادری نوں ہر ہفتے ملاقات ہوئی ایدے وچ انہاں لکھیا یار مینوں کپڑے ہی پہنچا دیو عامر عبد الرحمان شہید چیمہ نوں تے کپڑے دین والا بھی اوتھے کوئی نہیں سی کہ معمولی پیرے نہیں دیتے انہاں لوگاں نے گلاں کرنیاں بڑیاں آسان ہوندیاں 20 قسم دے کھانے کھا کے تے ہوائی جہاز دیاں ٹکٹاں لے کے تے باہر جا کے تقریراں کرنیاں ہورن ہٹلر دے پتراں دے سامنے ہاتھ بدے ہون پیر بدے ہون پھر ایک جرمنی دا پولیس سور حضور دے خلاف گل کر دے رہے عامر عبد الرحمان نو انہاں دے کوٹ دی عدالت نہیں کہنا عدالت صرف حضور دی ہوندی انگریزاں دے کوٹ ہوندے ہاں جی انگریزاں دے کوٹ دی طرف لے جان لگیا عامر عبد الرحمان شہید چیمہ دے ہاتھ بدے ہوئے پیر بدے ہوئے تے جرمنی دا پولیس والا ایک پھر بکواس کر دے عامر عبد الرحمان شہید چیمہ اچھل کے او دے منہ تے تھکے کہ کتیا ہاتھ تو بدے ہوئے لیکن منہ تے کھلا